منزلیں تیری جانب ہے محو سفر، حلالی پتر ماما دے سخی دے ماتمی ہوں دل، بڑی مہربانی، حلالی پتر ماما دے سخی دے ماتمی ہوں دل، جڑے ماتم رکیں دے ہیں او ظالم کو لکیں دے ہیں، اے میں سرائے کی پیا پڑھدا، جڑے ماتم رکیں دے ہیں ظالم کو لکیں دے ہیں، تے جے وی ظلم کیتا ہے اودے تے پردا پیندے ہیں، مگر اے لکن نہیں دین دے، مگر ماتمی لک کیوں دین دے، جو اے وی جعفری ہو جڑے ماتم رکیں دے ہلال کول کہیں دے، تے جے وی ظلم کیتا ہے اودے تے پردا پیندے، مگر اے لکن نہیں دین، مگر اے لکن نہیں دین، جو اے وی جعفری ہو مگر اے جاگ دے ہو، حلالی پتر ماما دے سکی دے ماتمی ہو دے، حلالی پتر ماما دے سکی دے ماتمی ہو دے، اے ماتم میں پیا پڑھدا، اے ماتمدار بی بی دے اینا تے سین راضی، اے ماتمدار بی بی دے اینا تے سین راضی، اینا دے گھر علم ہون دل اینا دے سر تے غازی ہے، ماتم رک نہیں سکتا، اے ماتم رک نہیں سکتا، جو شامل وچ نبی ہو، ایک یزید ایک حرامی جڑا بھونکیا امام زمانہ کو،
جب پتہ ہی وے پتہ لگے وے اس عبد الستار جمالی لعنت کرو انج نہیں کرنی انج کرنی ہے تینے پیو تے وی لعنت تنی ماں تے وی لعنت دشمن مہدی تیرے جے دشمن مہدی حرامی لازمی ہو امام زمانہ کو بھونکڑ والا کتا پوری قوم شیعہ پہ یادیے تیرے پیوتے تجیڑی جات جمی جے دشمن مہدی تیرے جے دشمن مہدی حرامی لازمی ہو اس کمینے تہیں دی جت تے لعنت کرنی ہے نہیں گھبراونا اور گورنمنٹ آف پاکستان کو وسیم عباس دی ریکویسٹ ہے پنجاب گورنمنٹ کو وسیم عباس دی ریکویسٹ ہے ان کمینے کو کیفر کردار تک پہنچایا جائے میں اعلان کر کے لک کے نر کے نہیں پیا دا اعلان کر کے پیا دا تیرے پیو دشمن مہدی تیرے جے دشمن مہدی حرامی لازمی ہو تیرے جے دشمن مہدی تیرے جے دشمن مہدی حرامی لازمی ہو میں ضرور پڑھ سا میں تک گلی اچھی پڑھ دا ودا تیرے پیو دشمن مہدی تیرے جائے دشمن مہدی حرامی لازمی ہو